اللہ فرماتا ہے میرا محبوب کدی بھی مطلق کدی بھی اپنی مرضی نال نہیں بولنا، جدو بھی بولتا ہے رب فرماتا ہے کلام میرا ہوتا زبان مصطفیٰ نے۔ تو پھر پتہ چلیا میرے آقا جدو بھی بولتے نے تے اللہ دی مرضی نال بولتے نے، تے پھر جو بولتے نے حق بولتے اسی بھی اپنی مرضی نال نہیں، رب نہ چاہے تو اسی نہیں بول سکتے، لیکن ساڈا بولنا تے میرے آقا دا بولنا زمین و آسمان تو بھی زیادہ فرق ہے۔ سانو اللہ تعالیٰ نے بولن دی توفیق دیتی، طاقت دیتی تے دو رستے دس چھڑے کہ چاہو تے مومن رہو تے چاہے تے کافر ہو جاؤ، حق بولو گے مسلمان ہو گے، جھوٹ بولو گے تے پھر اس دا تو ہرجانہ بھگتنا پڑے گا۔ لیکن میں تے تساں جدو بھی بولنے ہاں کدی سچ بولنے ہاں تے کدی جھوٹ بھی بول لینے ہاں، لیکن کملی والے آقا علیہ السلام دی ذات گرامی او ذات ہے جدو بھی بولتے نے حق بولتے نے، اور جدو بھی بولتے نے یا قرآن بنتا ہے یا حدیث بنتی ہے۔ بلکہ حدیث دیا میں تین قسمہ نے، ایک ہے حدیث قولی، ایک ہے حدیث فعلی، ایک ہے حدیث تقریری، ایک ہے قولی تقریر۔ میرے آقا نے حکم فرمایا کہ اے کام کرنا ہے یعنی نماز پڑھنی ہے، اے میرے آقا دا ارشاد مبارک ہویا، اے بھی حدیث ہے۔ فرمایا ایک ہے پہلی حدیث کہ نبی علیہ السلام بھی نماز پڑھتے سن، اے ہے پہلی یعنی میرے آقا نے جیڑا کام کیتا سنت وہ بھی حدیث بن گئی۔ تے تیسرا کام یہ ہے میرے آقا دے سامنے کسی نے کوئی چنگا کام کیتا ہوئے تے کملی والے آقا بیک کے چپ ہو گئے، انہوں کوئی گل نہ فرمائی ہوئے، انہوں کہتے ہیں حدیث تقریری۔ پتہ چلیا کملی والے آقا جدو بول دے نے ادو بھی حدیث بن دی ہے تے چپ رہندے نے تے پھر بھی حدیث بن دی ہے۔ تیرا میرا بولنا کدی سچ ہوندہ ہے تے کدی جھوٹ ہوندہ ہے۔ تے دنیا دے ہور بھی بے شمار لیڈران دا دور ہے، لیڈر بڑے بڑے وعدے کرتے نے تے پھر ان ٹائم تے آتے یو ٹرن لے لیندے نے، جھوٹ بول جاندے نے۔ تے سوچنا لی گل ہے نا کہ میرے آقا علیہ السلام نے فرمایا میں قبر ایک میں حشر ایک تاڑے کام آواں گا۔ تے بندہ سوچدا تے ہے نا کہ ایک بندے نال دعا سلام سی ہوندہ ماضی کیویں دا گزرے ہے، پہلے وہ کیویں کرتا سی، کیا وہ آدھی گل تے پکا بھی اترے گا کہ نہیں۔ اے چیز اسی آج بیان کرنی ہے کہ میرے آقا پھر جو بول دے نے وہ پورا بھی ہوندہ ہے یا نہیں ہوندہ۔ کملی والے آقا علیہ السلام نے بارے اللہ فرماتا ہے وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ میرا محبوب اپنی مرضی نال نہیں بولتا، جدو بھی بولے کلام خدا دا ہوندہ ہے، زبان مصطفیٰ دی ہوندی ہے۔ کملی والے آقا تشریف فرما نے ایک شخص آیا بیٹھ گیا کھانا کھا رہی ہے الٹے ہاتھ دے نال، نبی علیہ السلام فرماندے نے تو دائیں ہاتھ نال کھانا نہیں کھاندا؟ وہ بندہ کہندا ہے میرا دائیں ہاتھ میرے منہ تک جاندا ہی نہیں، انہیں جھوٹ بولیا بچن واسطے کہ میں سجے ہاتھ نال کھانا اس واسطے نہیں کھا رہی، میرے سجے ہاتھ میرے منہ تک جاندا ہی نہیں میرا سجا ہاتھ۔ آقا علیہ السلام تے جان دے سی میرے آقا تے پہاڑ تو پیچھے بھی کچھ ہوئے تے دس دے دینے۔ کملی والے آقا نماز پڑھ رہے نے، ایک قدم اگے اٹھایا، ہاتھ اگے کیتا، پھر ہاتھ واپس کر کے پھر واپس قدم رکھ کے نماز مکمل کیتی۔ صحابہ سے کہتے ہیں یا اللہ اے تیرا کام ہے۔ نبی علیہ السلام نے فرمایا پیارے غلاموں میں کھڑا سا نماز تے میرے سامنے جنت آ گئی، قدم چکیا تے رکھیا کہ جنت دے میوے تے انگورہ دا ایک خوشہ میرے سامنے آ گیا، میں ہاتھ بھی پا لیا سی، میں ہاتھ بھی پا لیا سی، مسلح سے کھڑے ہو کے میں ہاتھ بھی پا لیا سی۔ پھر میں سوچا ہے جنتی پا لیا، جنت جا کے کھاواں گے، چھوڑ دیتا، قدم چکیا واپس رکھیا، نماز پڑھا دیتی۔ جیڑے آقا دے سامنے جنت ستہ آسمانت اتے عرش ہے، عرش دے اتے ہے کرسی، اس تو بعد جنت آنی ہے کہ حضور ایک قدم رکھن تے ہاتھ پاور تے جنت دے اندر لگے ہوئے پالدار درخت دا کچھا پکڑ لیندے نے تے سامنے بیٹھے بندے دا پتہ کیویں نہیں چلدا ہوئے گا۔
کہ ان دا سجا ہاتھ منہ تک پہنچتا ہے نہیں، بلکہ سیدی اعلیٰ حضرت فرمانے نے سر عرش پر ہے تیری گزر، دل فرش پر ہے تیری نظر، ملکوت و ملک میں وہ کیا ہے آقا جو تجھ سے عیاں نہیں۔ میرے آقا علیہ السلام فرمانے نے الٹے ہاتھ نال کھانا کھان والے دائیں ہاتھ نال سجے ہاتھ نال کھانا کیوں نہیں کھاندا؟ وہ بندہ کرتا ہے حضور میرا سجاد میرے منہ تک نہیں جاندا، سجاد میرے منہ تک نہیں جاندا۔ جدوں میرے آقا جناب نے جھوٹ بولیا وہ تو پتہ نہیں سی کہ کیڑی ہستی میرے سامنے ہے جدی شان ہے وما ینطق عن الہوی ان هو الا وحی یوحی۔ میرے آقا دی اے شان رب فرمانا ہے میرا نبی اپنی مرضی نال نہیں بولدا، جدوں بولدا رب دی مرضی نال ہوندا ہے پھر پورا بھی فوراً ہو جاتا ہے۔ میرے آقا نے فرمایا کہ تیرا سجاد تیرے منہ تک نہیں جاندا تے جا بھی نہیں سکے گا۔ جدوں میرے آقا نے فرمایا نا کہ تیرا سجاد تیرے منہ تک نہیں نہ جاندا تو پھر جا بھی نہیں سکے گا۔ پھر اس بندے نے ساری زندگی لگایا کہ میرا سجاد میرے منہ تک چلا جائے، نہیں گیا۔ کیوں؟ کہ انہیں اللہ دے نبی نال جھوٹ بول دیا۔ تو پھر میرے آقا نے فرمایا کہ اے ہاتھ تیرے منہ تک نہیں جا سکے گا۔ پھر ساری زندگی ٹیل لگایا، وہ ہاتھ منہ تک نہ جا سکیا۔ اور ایک بندہ کملی والے آقا کی بارگاہ دے اندر آیا، پڑھنا لکھنا جانتا سی، کلمہ پڑھیا۔ حضور نے فرمایا تو خاطب وہی بن جا، بیٹھ جا، رب کا جو بھی فرمان آوے لکھیا کر۔ لکھنا شروع کیتا۔ جدو ایک بندہ بالکل ہی نکمہ ہوئے نا، انہوں بہت عزت مل جائے تو اگر ہوئے نا انسان دا بچہ تو پھر انہوں اس عزت انہوں سنبھال دا ہے۔ اصل ٹھیک نہیں سی، حضور دی بارگاہ سے جدو آیا ایڈی شان مل گئی، کاتب وہی بن گیا تو دماغ خراب ہو گیا۔ کہنے لگیا نعوذ باللہ میں جنہ کچھ میں لکھ کے دینا نا نعوذ باللہ محمد نو، جنہ میں لکھ کے دینا محمد نو انہا کوئی پتہ ہے۔ جدو حضور نو پتہ چلیا میرے آقا علیہ السلام سخت ناراض ہوئے۔ آقا علیہ السلام نے فرمایا پیارے غلاموں پریشان نہ ہو، اے بندہ جدو مرے گا نا انہوں قبر ہی برداشت نہیں کرے گی۔ اور پریشان ہو گیا، علاقہ چھڑ دیتا، دور چلا گیا، دور دراز علاقے سے جا کے ڈیرہ لگا لیا۔ موت ایک دن آنی سی نا، موت آگئی، مر گیا۔ گھر والے نے جا کے دفنایا، دفن کیتا۔ صبح کوئی گزر رہا سی راہگیر دیکھیا تے قبر کو باہر مردہ ہے، جا کے دسیا بھائی تسی اپنے مردے نو دفن نہیں کرتے، مردے دفن نہیں کرتے۔ گھر والے آئے بڑے پریشان ہو، یار دفن تے کیتا سی۔ دوسرے دن گہری قبر کھودی، اور ڈونگی قبر کھود کے اندھے وچ جا کے دفن کر کے گھر چلے گئے۔ تیسرا دن ہویا پھر باہر آ گیا، پھر ایک صحابی رسول دا گزر ہویا کہ دیکھ کے علاقے والوں نے بلایا، علاقے والے ہو اپنے مردے کو دفن کریا کرو، باہر کیوں دیتا جائے؟ علاقے والے نے کہا حضور پرسوں دفن کیتا سی تے کل باہر تھی، کل پھر دفن کیتا تے آج باہر ہے، کی کریے؟ وہ قریب گئے تے چہرے تو جدو کپڑا اٹھا کے دیکھیا نا، وہ صحابی رسول کہنے نے اللہ دی قسمیں اینو جتنی مرتبہ مرضی دفن کرو اینو قبر برداشت نہیں کرے گی۔ کیوں؟ اس ہستی نے منہ وچ نکلیا جنہ دی شان ہے وما ینطق عن الہوی ان هو الا وحی یوحی۔ میرے آقا اپنی مرضی نال نہیں بول دے، جدوں بھی بول دے نے کلام خدا ہوتا ہے، زبان مصطفیٰ ہوتی ہے۔ پھر اساں کیوں نہ کہیے ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن۔ نام عربی پڑھی اور نام فارسی، تہاڈی زبان دا شعر ہے، سارے پڑھو۔ ساڈے نبی دی زبان ساڈے واسطے، ساڈے نبی دی زبان ساڈے واسطے
بھاری بولو کسے اور دا کلام چنگا لگدائی نہیں۔ میرے آقا بھی خوش ہو جان گے۔ 1400 سال گزرن تو بعد لوگ جنہوں نے میں دیکھا ہی نہیں پھر کہنے نے کسے اور دا کلام چنگا لگدائی نہیں۔ ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے اور دا کلام چنگا لگدائی نہیں۔ کسے اور دا کلام چنگا لگدائی نہیں۔ یہ ہے میرے آقا کی شان تو سمجھن والے واسطے اتنا کافی ہے۔ میرے آقا نے جو دنیا میں فرمایا ہو کے لیا ہے کہ حشر میں میرے آقا جو فرمان گے رب کیویں موڑے گا۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے جدو حضور علیہ السلام نے ہجرت فرمائی نا تے حضرت ابو بکر صدیق فرمانے کملی والے آقا دے نال میں ہی سا اسی جا رہے ہو تے تھوڑی دیر دور پیچھے ساڑھے ایک گھوڑا دوڑتا ہویا گھوڑا سراقہ بعد ایک میرے آقا دے غلام بنے سراقہ آ رہی ہے۔ کافرہ نے میرے آقا دے سار مبارک نے پیسے لگائے سی انعام رکھیا کہ جیڑا نوز بلا محمد عربی دا سار لے کے آئے گا اور بے شمار انعام تو نوازیا جائے گا۔ سراقہ جو دوڑ کے آ رہی ہے گھوڑا دوڑا کے آ رہی ہے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ عرض کرتے نے سونیا بدعا دے مکڑے والے واللیل دیاں سونیاں سونیاں ظلفاں والے علم نشرح دے سینے والے میرے آقا سراقہ کملی والے آقا فرمانے نے ابو بکر پریشان نہ ہو سراقہ آ رہی ہے تو ان نال بھی نہیں بڑھ جاؤں گے۔ سراقہ آ رہی ہے کوئی گل نہیں۔ جدو سراقہ بڑے تیز رفتار گھوڑے تے بیٹھ کے تے حضور دے قریب جدو پہنچا نا تو تلوار بھی اڑی ہوئی ہے۔ آقا علیہ السلام نے فرمایا اے زمینے اے سراقہ دے گھوڑے دے قدم ناپ لے۔ اے زمینے سراقہ دے گھوڑے دے قدم ناپ لے پکڑ لے جکڑ لے۔ میرے آقا دی جو زبان مبارک دے وچوں نکلیا اپنی مرضی نال تو نہیں نکلیا سی۔ وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی۔ میرا محبوبہ دی مرضی نال بولدا ہی نہیں۔ جدو بھی بولے کلام خدا ہے رب دی مرضی نال بولدا ہے تو پھر میرے آقا جدو بولے تو رب دی مرضی دے نال بولے۔ جدو میرے آقا رب دی مرضی دے نال بولے تو پھر رب دا ہی حکم سی نا زمین کو کہ پیر ناپ لے۔ جدو زمین نے گھوڑا تیز رفتار سی اے موٹر سائیکل یا گڈی دی تیز رفتاری ہے بریک جدو لگائی تو بندہ اٹھ کے تھلے جا پڑتا ہے۔ تو جدو زور نال زمین نے قدم نپے نا تو سراقہ اتو کلٹی کھائی دے میرے آقا دے قدمہ دے بیچ جا کے گریا تو تلوار بھی اتو گر گئی آواز باختا تو گھوڑا تو زمین نے نپے ہویا سی تو پریشان ہو گیا اینج ہاتھ بن کے کہندا سونے میں معاف کر دیو غلطی ہو گئی ہے میں نو معاف کر دیو۔ میرے آقا نے فرمایا کوئی گل نہیں اٹھ جا کھڑا ہو۔ سراقہ کھڑا ہو گیا۔ میرے آقا نے فرمایا کوئی گل نہیں آیا ہے تو ساڑھے کول اے دس تینو کی ملنا سی میں مار کے تو لے جانا میرا سر لے کے جانا تے کی ملنا سی۔ یا رسول اللہ بڑے انعام ملنے سی کافران دی طرف بڑیاں نواز شاد ہونیاں سن تے بڑے بڑے انعام ملنے بڑا بڑا نام ہو جانا سی۔ آقا علیہ السلام نے فرمایا جے تو ساڑھے کو سانو مار کے لے جانا تے تینو تو انعام ملنا سی ان تو آپ ہی مر گئی ہیں تے آگے تے خالی تینو نہیں رکھا گیا۔ سراقہ تیری شان ادو ویکھن والی ہوئے گی جدو شام دے بادشاہ دے سونے دے کنگن تیرے ہاتھ وچ پہنائے جان گے پوری کائنات تینوں ویکھ کے رشک کرے گی۔
मेरे आका ने फरमाया तू साडी बारगाह दे अंदर आया, ए बारगाह केड़ी है? सारी खलके खुदा क्या मलक क्या बशर अंबिया औलिया मुफलिसो ताजवर, उनके दरबार में भीख के वास्ते, उनके दरबार में भीख के वास्ते कौन है जिसने दामन पसारा नहीं, उनके दरबार में भीख के वास्ते अगले जिन्नों बशर का वहाँ जिक्र क्या, अगले रूहुल अमीन भी हैरान है, अजमत मुस्तफा की मिले हद किसे, ये वो दरिया है जिसका किनारा नहीं, अजमत मुस्तफा की मिले हद किसे। आका ने फरमाया साढ़े को आवे तो फिर खाली हाथ चला जाए, ये नहीं हो सकता। ये 1400 साल बाद भी कोई खाली नहीं आंदा। हजरत अली पाक फरमाते ने मैं हुजूर दे रोज़ा मुबारक ते बैठा ते एक बंदा आ गया, आके कहंदा अर्ज या रसूल अल्लाह, सोनिया भूख लगी है, बैठा रोज़ा बांधते है ते रो के कहंदा सोनिया बड़ी भूख लगी है, रोटी चाहिए है, रोटी चाहिए है, भूख लगी है। तो उन्हें बैठे नुदगी छा गई, नींद आ गई, अग लगी, तो मेरे आका ख्वाब च तशरीफ लेके आए, नबी अलैहिस्सलातु वस्सलाम ने रोटी दी, मेरे सोने गुलाम ऐथे आके परेशान ना हो, तेन रोटी मिल जाती है, रोटी दे दी। वो बंदा कहता है मैं अद्धी रोटी खा ली, तो मेरी आंख खुली तो एक नवाला मुंह च चबा रहा था, तो बाकी अद्धी रोटी मैं हाथ च पकड़ी हुई सी। एक में हो सकता है, एक हुजूर दे ज़हरी याद तैयबा तो बाद भी होते कोई जावे, उस बारगाह तो खाली नहीं आंदा, ते सुराका ते कमली वाले आका दे सामने खड़ा सी। बल्कि मेरे आका दे दरबारे जदों भी जाइए, आका दे दरबारे ते गुलामां दियां टोलियां, असी इत्थे पंजाब रहने, पंजाबी बोलते हैं, सिंध वाले जाके सिंधी बोलते हैं, सरेकस्तान वाले सरेकी बोलते हैं, ते बलोचिस्तान वाले जाके बलोची बोलते हैं। हर बंदा अपनी जुबान में जाके आगे करता है आका दे दरबारे ते गुलामां दियां टोलियां, एक सुनन वाला सब दियां बोलियां। पाकिस्तानी उर्दू बोलते ने, इंडिया वाले जाके हिंदी बोलते ने, ते अंग्रेज जाके अंग्रेजी बोलते ने, ते पख्तूनी जाके पश्तो बोलते ने, ते अफगानी जाके अफगानिस्तान वाली बोली बोलते ने। मेरे आका दी बारगाह च जेड़ा गुलाम जावे, जिस जुबान वाला जाए, ओंदी ते मेरे आका सुनते ने, हत्ता के गूंगा भी जाके दुआ करे, जेड़ा बोल भी नहीं सकता, मेरे आका ओनू भी जरूर नवाज देने। आका दे दरबारे ते गुलामां दियां टोलियां, एक भरन वाला है सब दियां झोलियां। मेरे आका ने फरमाया सुराका तेरी शान उदों वेखण वाली होएगी जदों शाम दे बादशाह दे सोने दे कंगन तेरे हत्थां च पहनाए जाणगे। हजरत अबू बकर सिद्दीक मचल गए। नबी इस्लाम ने फरमाया सिद्दीक की गल है? या अल्लाह गल छोटी जी है, फरमान छोटा है तुहाडा कि सुराका तेरी
शान उदों वेखण वाली होएगी जदों शाम दे बादशाह दे सोने दे कंगन तेरे हत्थां विच पहनाए जाणगे। गल छोटी है पर मैं वजह ते जिस वास्ते आया तुसीं दस्सिआ है कि शाम फतह होएगा, शाम फतह होएगा। फिर यासला तुसीं फरमाया शाम दे बादशाह दे सोने दे कंगन आणगे ते सुराका तैनू पहनाए जाणगे। यासला तुसीं ये भी दस छड्डिया कि सुराका जदों तक शाम फतह नहीं होएगा तैनू मौत नहीं आएगी, जदों तक शाम फतह नहीं होएगा तैनू मौत नहीं आएगी। यासला ताड़ी उम्मत दे मर्दां वास्ते सोना हराम है। सुराका केडी शान वाला है जिन्हों सोने पान दी तुसीं खुद इजाजत कर दी। जमाना आ गया, जहरी हयात तय्यबा मेरे आका इस्लाम की गुजर गई, विसाल मुबारक हो गया। जनाबे सिद्दीक़ अकबर का जमाना आया, आपका भी विसाल हो गया। जनाबे फरूक आजम का दौर आया, फिर शाम फतह होया, फिर शाम फतह होया। मेरे आका जानते सी कि शाम विचों भी कंगन आणगे, शाम तू माले गनीमत चलेगा कि मदीने आन तक सुई भी गैब नहीं होगी, इतना अमन हो जाएगा। अज ते भाई भाई की चोरी करन तो बाज नहीं आंदा। अज भी अज असी कहंदे ते मुसलमान हां, लेकिन गलती नाल घर दी कुंडी लत्ती रह जाए तो कोई नलका पट के ले जाता है। अल्लामा इकबाल ने बड़ी सोहनी गल की थी, वज़ा में तमद्दुन और वज़ा में तमद्दुन और देखने में उलूद, ये है मुसलमान जिनको देख के शर्माए भी यहूद। यहूदी हुण गल्लां करदे ताने मारदे ने कि मुसलमान चोरियां करन लग गए। पाकिस्तान हज करन वाले लोगों दे विच दूसरे नंबर ते आया पूरी दुनिया विच। पाकिस्तान दूसरे नंबर पे है कि पाकिस्तान दूसरे नंबर पे सब तो ज्यादा हाजी पाकिस्तान विच जांदे ने ते ईमानदारी है पाकिस्तान का 163वां नंबर है। ईमानदारी है पाकिस्तान का 163वां नंबर है। ऐ ईमानदारी है। नारे तकबीर, नारे रिसालत, नारे तहकीक, नारे हैदरी, लब्बैक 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 या रसूल अल्लाह, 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 लब्बैक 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 या रसूल अल्लाह, लब्बैक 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 या रसूल अल्लाह, लब्बैक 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 या रसूल अल्लाह, लब्बैक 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 या रसूल अल्लाह। ते शाम में जो माले गनीमत आएगा ते सोना बेच के भी कोई उन्हें हाथ नहीं लाएगा, बल्कि वो शाम को चुक के ऊंची महफूज करके उमर की बारगाह में पेश कर दिया जाएगा। फिर जनाबे फरूक आजम का जो जमाना आया ते वो माले गनीमत आपके सामने पिया है। जनाबे फरूक आजम इंज हथां दे नाल कल्टी कर रहे ने, इंज कल्टी कर रहे ने, इंज कल्टी कर रहे। मेरी गल सुनो जनाब, आका इस्लाम का वो फरमान पूरा होने गया है जो मेरे आका ने फरमाया सी, सुराका तेरी शान उदों वेखण वाली होएगी जदों शाम दे बादशाह दे सोने दे कंगन तेरे हथां विच पहनाए जाणगे। जनाबे सिद्दीक़ अकबर का जमाना भी गुजर गया, फरूक आजम का जमाना चल रही है। शाम फतह होया, फिर शाम दे विचों माले गनीमत आया। जनाबे फरूक आजम ने इंज हाथ मारे आसमान दे विच, जदों सोने दे कंगन हथां विच आए ना, आप उठ के खड़े हो गए। आपने सोने दे कंगन उठा ले और उठा के इंज हिला के फरमाया, सुराका किथे है, सुराका किथे है, सुराका को बुलाया जाए। हजरत सुराका बिन मालिक आ गए, सामने आके खड़े हो गए, अखा विच अथरू ने वो सोने दे कंगन। जनाबे फरूक आजम ने फरमाया, सुराका मेरे आका का फरमान है
کہ سونا میری امت دے مرداں واسطے حرام ہے. جڑے شادیاں تے سونے دی انگوٹھیاں پہنتے نے کم از کم ایڈا تے حیا ہونا چاہیے ہے نا کہ ساڈے نبی نے منع کیتا ہے تے اسی انہاں دی نافرمانی کر رہے ہاں. کس منہ نال قبر وچ جانا ہے حضور دے سامنے؟ کیڑا منہ کے لے جانا ہے کہ اسی ایک گل نہیں نہ مننی باقی تے رہ گئیاں. اے انگوٹھی اسی پا لئی تے کیڑی سانوں سکون ہو جاندا ہے سونے دی انگوٹھی پا کے جے نہ پائیے تو حضور خوش ہو جان گے. جناب فاروق اعظم نے فرمایا میرے آقا کا حکم ہے میری امت دے مرداں واسطے سونا تے ریشم حرام ہے پر سراقہ تینوں ایک کنگن میں پہناواں گا. کیوں کہ میرے آقا نے خود فرمایا سی ایک وقت ایسا آئے گا سونے دے کنگن شام دے بادشاہ دے کنگن سراقہ نو پہنائے جان گے. پھر وہ گل پوری ہو گئی کیویں پوری نہ ہوئے میرے نبی دی زبان ساڈے واسطے اللہ رب العزت خود ارشاد فرماتا ہے مما ينطق عن الهوى إن هو إلا وحی یوحی. کملی والے آقا اپنی مرضی نال نہیں بول دے جب رب کی مرضی نال بول دے نے پھر جو بول دے نے رب پورا فرمانا ہے. میرے آقا نے فرمایا اے سراقہ تیری شان ادو ویکھن والی ہوئے گی جب شام دے بادشاہ دے سونے دے کنگن تیرے ہتھاں دے اندر پہنائے جان گے. حضرت فاروق اعظم نے سونے دے کنگن ان دی ہتھاں دے اندر پہنائے کیویں پوری نہ ہوئے ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا کلام چنگا لگدا نہیں کسے ہور دا بیان چنگا لگدا نہیں. اے جڑا اسی کرنے نا بیان سادہ نہیں ہے اے تے بیان میرے آقا دا ہے حضور دی شان تے بیان بھی حضور دا ہے کسے ہور دا بیان چنگا لگدا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی. رب فرماتا ہے میرا محبوب اپنی مرضی نال نہیں بولتا. 3 منٹ میری آزادی دے باقی رہ گئے ہیں. میرا محبوب اپنی مرضی دے نال نہیں بولتا تے جدوں بھی بولے رب فرماتا ہے میری مرضی ہوتی ہے. کچھ لوگ میں کسی نے نشانہ نہیں بنانا چاہتا کچھ لوگ ہی کہنے نے جو فلانی جنگے جو فلان جگہ تے حضرت ابوبکر صدیق نے ایسے حافظ قرآن بھیجے انہاں لوگوں نے بلائے کس نظریے نال سن پھر یعنی حضور علیہ السلام نے بھیجے تے او جی انہوں نے بلائے کس نظریے نال سن اگے انہوں نے شہید کر دیتا گیا کہ اگر حضور جان دے سن تو پھر اے کیوں بھیجیا کیوں نہیں. جدو رب فرماندا ہے وما ينطق عن الهوى نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق لبیک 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 یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ شہید کر دیتا گیا. پھر حضور نے کیوں بھیجا جلیا جدو رب فرماندا ہے وما ينطق عن الهوى میرا محبوب اپنی مرضی نال بولدا ہی نہیں. آج تو بھی کھانا قرآن دے اندر جتے لکھیا ہوئے کہ فلان ٹائم حضور آدھی مرضی نال بولدے نے تے فلان ٹائم اللہ دی مرضی نال. رب فرماندا ہے مطلقاً وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی. رب فرماندا ہے میرا محبوب اپنی مرضی نال نہیں بولدا. جدو او حفاظ میرے آقا نے بھیجا تے اپنی مرضی نال بھیجا سی. رب جاندا سی حضور بھی جان دے رب دی مرضی دے نال بھیجیا. میرے آقا دا جو بھی فرمان ہے جو بھی قول ہے جو بھی فعل ہے کچھ صحابہ بیٹھے سی کاتب وہی صحابہ بیٹھے سن لکھتے سن میرے آقا
जो फरमांदे सी साहबा लिख लैंदे सन मेरे आका जो फरमांदे